کوئی بھی بندہ عام ہوئے خاص ہوئے، کوئی غریب ہوئے کوئی مالدار ہوئے، کوئی جناب کسے سید دی لڑی چوں ہوئے تے پاویں کوئی عام کوئی بندہ ہوئے، کوئی بندہ اس وقت تک قدم نہیں اٹھا سکے گا جب تک کہ وہ اللہ دے انہاں سوالات دا جواب نہ دے لے، حتی یسأل عن عمرہ فیما افناہ، ہر بندے دے کولوں او دی زندگی دے متعلق سوال کیتا جائے گا۔ ایک اور اینٹ گر گئی دیوار حیات سے، اور تیری میری زندگی دا ایک سال مزید کم ہو گیا، دس اس سال وچ اپنے واسطے تے اپنے رب واسطے کی کیتا ہے؟ غور کرے آجے میرے ویرو، وَعَنْ عِلْمِهِ فِيمَا فَعَلَا، نبی علیہ السلام نے فرمایا ہر بندے دے کولوں او دے علم دے متعلق سوال کیتا جائے گا کہ دس اپنے علم دے مطابق کوئی عمل بھی کیتا کہ نہیں کیتا۔ اللہ اکبر، الحمدللہ سارے مسلمان اس بات دے یقین اور ایمان ہے کہ اسی مرنا ہے، اور مرنے تو بعد ساڑھے کو ایسا زندگی دے متعلق پوچھیا جانا ہے۔ میرے محترم بھائیو، ہن کتنا بد نصیب وہ بندہ ہے جو آج اپنے آج کل واسطے تیاری نہیں کردا۔ وَعَنْ عِلْمِهِ، ہر بندے دے علم میں بات ہے نا کہ میں آخر مرنا ہے، قبر دے اندر بھی سوالات ہون گے، حشر دے اندر بھی سوالات ہون گے، اعمال اچھے ہون گے، نامہ اعمال دائیں ہاتھ دے اندر دیتا جائے گا، اللہ صدیقین شہداء صالحین دا ساتھ نصیب فرمائے گا، اور اگر اعمال برے ہون گے نامہ اعمال بائیں ہاتھ دے اندر دیتا جائے گا، مجرمہ دی صف دے اندر کھڑا کیتا جائے گا، جہنم دا ایندھن بڑھے گا، قبر اور آخرت دے عذاب برداشت کرنا ہون گے۔ میرے محترم بھائیو، ہر بندے نو اس گل دا علم ہے، پاویں کوئی وہ دنیا دی کتاب پڑھیا ہے یا نہیں پڑھیا، لیکن میں پوچھنا چاہنا کیا سانو اپنے اس علم دے مطابق عمل دی بھی کدے توفیق ملی ہے؟ اور اے او سوال ہے جڑا ہر بندے تو کیتا جائے گا، وَعَنْ عِلْمِهِ فِيمَا فَعَلَا، اور اسی طرح نبی علیہ السلام فرماندے نے وَعَنْ مَالِهِ مِنْ أَيْنَ اِقْتَسَبَهُ وَفِيمَا أَنْفَقَهُ، ہر بندے دے کولوں او دے مال دے متعلق سوال کیتا جائے گا کہ اے کیڑے ذرائع دے ذریعے کمایا تے کنا کماں دے اندر خرچ کیتا۔ ہر بندے دے کولوں پوچھیا جائے گا کہ تو جو مالدار ہے، تینوں جو اللہ نے کاروبار عطا کیتا سی، تینوں اللہ رب العالمین نے اچھی دکانداری دیتی سی، اے مال حلال طریقے نال کمایا یا حرام طریقے نال کمایا، دھوکھا کر کے کمایا، لوگاں نال فراڈ کر کے کمایا، کسے دا حق غصب کر کے کمایا، یا محنت مزدوری کر کے جناب حق حلال دے رزق دی تلاش کر کے کمایا، ہر بندے دے کولوں پوچھیا جائے گا، اور پھر اسی اپنا مال خرچ کرنے کوئی بندہ عیش و عشرت دے سامان دی خریداری دے اندر خرچ کردا ہے، تے کوئی بندہ کل قیامت دی تیاری واسطے خرچ کردا ہے۔ ہر بندے دے کولوں پوچھیا جائے گا وفیما انفقہ، اے میرے بندے دسنا اس مال نو کنا کماں دے اندر خرچ کیتا، وعن جسدہ فیما ابلاہ، فرمایا کہ اسی طرح ہر بندے دے کولوں پوچھیا جائے گا او میں تینوں 5-6 فٹ دا وجود عطا کیتا، کڑیل جسم دا مالک بنایا، مضبوط اعصاب دا مالک بنایا، تینوں بیماریاں تے پریشانیاں تو محفوظ رکھیا، دسنا اپنے جسم نو کنا کماں دے اندر ہلاک کیتا۔ او میرے محترم بھائیو، اے او سوالات نے جڑے ہر بندے دے کولوں کیتے جان گے۔ نبی علیہ السلام نے فرمایا اس وقت تک کوئی بندہ اپنا قدم نہیں اٹھا سکے گا جب تک کہ انہاں سوالات دا جواب نہ دے لے۔ آؤ نا پھر غور تے کرو، توجہ تے کرو کہ 2024 بھی گزر رہا ہے، ایک اور اینٹ گر گئی دیوار حیات سے۔ میں اس سال اللہ رب العالمین واسطے کی کیتا، اپنے کل قیامت واسطے کی کیتا۔